اے دو خرابیاں اج بھی سڈے ملک چوں مک جان، اے دو کمیاں کتائیاں دور ہو جان، ادارے دور کر لین، حکومتاں دور کر لین، اللہ تعالیٰ فرماؤندے نے میں اپنی رحمتاں کر دیواں گا۔ ملک مکدا نہیں کوئی بھی، اتنے خیانت کر کے کھائی جاندی نے۔ ملک اندر اللہ ہر چیز دیتی ہے، خیانتاں والے بہت زیادہ نے، خائن فراڈیے قلم دی مار دے کے ایک صفر ہی بنانی ہے نا، اس بندے دا ایمان کوئی نہیں جڑا خیانت کردا وے، تے فرماندے والا دین، اس بندے دا دین نہیں لمن لا عہد لہو، جڑا وعدے جھوٹے کردا وے، عہد وعدے قول و قرار جھوٹ بولدا وے، نکاح دا موقع آوے تڑا پھلا کے حق نہ رکھ چھڑنا، بعد دینا کوئی نہ کوئی، یہ بھی جھوٹ ہے۔ اللہ تعالیٰ کہہ رہا نہیں اولاد پیچھے لگ کے خیانتاں کر دے ہو بھئی میری نسلاں کھان گیاں پیاں، ہاں جی جی مرضی میں ولی جاواں قلم دی ہیرا پھیری کر کے بینکاں دے جیلی ڈکیتیاں پوا کے، ہاں جی سارا ریکارڈ سڑوا کے ختم کر کے سارا کروڑاں روپیہ خرباں روپیہ اپنے نہ کر جاواں، کدے واسطے؟ اولاد واسطے، بیٹیاں بیٹیاں واسطے۔ آپ نے فرمایا قرب قیامت لوگ تھوڑے پیسے واسطے اپنا ایمان فروخت کر دیں گے، اپنا ایمان ویچ چھڑن گے، چند ٹگیاں واسطے تھوڑے جہے پیسے واسطے اپنا ایمان ہی ویچ چھڑن گے۔ اللہ رب العالمین دی سچی کتاب قرآن مجید 9واں پارہ سورہ انفال پارے دا 17واں رکوع اور سورت دا 3واں رکوع، اللہ مالک الملک نے اس مقام دے اندر مسلمانہ دی اس کفیت دا بیان فرمایا وے، اس حالت دا بیان فرمایا وے کہ جس وقت مسلمان سختیاں برداشت کر کے اور خوف اور پھر تعداد بھی تھوڑی، تین چیزاں، مسلمانہ دی تعداد بھی تھوڑی اور کفار دا خوف بھی ڈر بھی بڑا اور پھر انہاں دیاں سختیاں زیادتیاں انہاں دیاں، اللہ رب العالمین نے فرمایا کہ او وقت یاد کرو کہ مسلمانوں جروں تسی بہت تھوڑے ہو اور تواڈے تے بڑیاں سختیاں کیتیاں جاندیاں ہن پیاں مکے اندر اور تواڈے اوتے خوف بھی بڑا سی، او وقت یاد کرو، انج سمجھو کہ جی میں اج ساڈے ملک دے حالات نے، ساری دنیا دا کفر مسلمانوں دے خلاف ہے اور ساڈے اداریاں دے خلاف ہے، بلوچستان اندر اسی طرح کے پی کے اندر ہور مختلف علاقے اندر مسلمانوں دے خلاف سازشاں کھڑیاں نے، حکومتاں دے خلاف سازشاں ہو رہی نے، فوج دے خلاف سازشاں ہو رہی نے، چاہتے اے نے کہ اے ملک ختم ہو جاوے، اتھوں جہاد کرنے والے لوگ، حق دی گل کرنے والے لوگ او مک جان، کسے نہ کسے طریقے نال آپس اندر الجھ جان، ختم ہو جاوے قوت، تو اللہ دی ذات چاہتے نے نہیں اسی اپنے دین نو اپنے اسلام نو تواڈے کول غالب کرانا۔ قرآن پاک هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون، کہ میرے رسول اسی دنیا وچ دین بھیجیا ہی اس واسطے وے کہ اے دین ساری دنیا تے غالب آئے۔ اے موجودہ جڑی سازش ہو رہی ہے مسلمانوں دے خلاف، انہوں ذرا سمجھنا کہ ایک پاسے ایران ہے، ایک پاسے ہور حکومتاں نے، ایک پاسے کفار نے جنہ دے اسی وچ جکڑے ہوئے ہیں، وہ یہ چاہتے ہیں کہ مسلمان بالخصوص ملک پاکستان ایدا وجود ختم ہو جاوے، ایدی قوت کیڑی ہے ایتھے ہی ختم ہو جاوے۔ اللہ تعالیٰ توفیق دیتی ساڈی فوج دے سربراہ نوں
کہ انہیں ساریا چیزوں کو سامنے رکھدیا ہویا اپنا ملک اور اسلام اور کلمے نو سامنے رکھدیا ہویا انہاں او گل کیتی ہے جیڑی ضرورت سی، جیڑی اللہ دا حکم ہے کہ مسلمانوں تسی کھڑے ہو جاؤ، تسی اعتماد بھروسہ میرے پہ کرو، اور یہ کرن دی دیر بعد دے ملکاں باقی حکومتاں بھی ساریاں کہہ دیتا ہوئے کہ اگر ایران دے اتے اے امریکہ حملہ کرے گا یا کوئی ہور کافر کوئی کسی قسم دی اذیت پہنچان دی کوشش کرے گا تے مسلمان ایک جان ہون گے۔ اے قرآن دی آیت ہے جتھوں نہ اپنا منہج، اپنی سوچ، اپنا عقیدہ بیان کیتا ہوئے کہ مسلمانوں وَاذْکُرُوا یاد کرو، او وقت یاد کرو اِذْ أَنْتُمْ قَلِيلٌ کہ جدوں تسی تھوڑے ہو تے مستضعفون ہے بھی کمزور سو، تخافون تسی ڈردے بھی ہو، تخافون ان یتخطفکم الشیطان تسی ڈردے اس گل تے ہو کہ اگر اسی گل کران گے، اگر اسی سچ بولان گے، اگر اسی حق دے نال کھلوواں گے، اگر اسی اپنی گل نو واضح کر کے دو ٹوک بیان کران گے تے سانو کفار کڑے نے وہ ختم کر دین گے، پابندیاں لگ جان گیاں، ملک جڑا وے بحراناں اندر آ جاوے گا، مسلماناں دی مالی حالت جیڑی ہے کمزور ہو جاوے گی۔ اللہ فرماندے نے وہ وقت یاد کرو یتخطفکم اس گل تو ڈردے ہو کہ کی بنے گا تہاڈا، اچک لے جاؤ گے، ختم کرتے جاؤ گے، مٹا دیتے جاؤ گے زمین تو، ایسی ڈر ایسی خوف تے فآواکم اللہ تعالیٰ تنوں ٹکانا دیتا، وَأَيَّدَكُمْ اور تانوں قوت دیتی، بِنَصْرِهِ اپنی مدد فرمائی، وَرَزَقَكُمْ اور تانوں رزق بھی پاک دیتا، سبحان اللہ، رزق بھی پاک، معیشت بھی مضبوط، اور پھر اگلی جڑی بات ہے فرمایا مسلمانوں جس ویلے اللہ تعالیٰ انہیاں چیزاں عطا فرمائے گا پھر یاد رکھو لا تخافون لا تخونوا اللہ والرسول وتخونوا امانتکم، پھر خیانت نہ کریا جے، خیانت نہ کریا جے، خیانتاں جتھے ہون گیا نا اوتھے اللہ دی رحمت نہیں آئے گی۔ اے وے گل، اے وے درس، اے وے جمعہ کہ جس ویلے اللہ تعالیٰ کفار دیاں سازشاں انہاں دیاں ساریاں پلانگاں تو تانوں بچا لوے گا، تے پھر مسلمانوں یاد رکھو پھر نہ وَتَخُونُوا أَمَانَاتِكُمْ پھر خیانت نہ کریا جی، پھر کہڑا اللہ رزق دیتا ہوئے مال غنیمت دی شکل اندر، پھر کہڑا اللہ نے ملک نو عزت دیتی ہے، ادارے کھلوتے نے، اللہ نے دولتاں دتیاں نے، پھر خیانت نہ کریا جے، کیونکہ خیانت اتنی بری ہے جس جگہ تے خیانت آ جاوے اوتھے اللہ دی رحمت اٹھ جاندی ہے، جنہ مرضی رزق ہوے اوتھے اگر کسے گھر وچ خیانت آ گئی ہے، اگر کسے مسجد دے وچ خیانت آ گئی ہے، اگر کسے دینی ادارے اندر خیانت آ گئی ہے، اگر کسے کالج اندر یونیورسٹی اندر کسے محلے اتے کوئی سربراہ ایسا مقرر ہو گیا وے کہ نہ خیانتاں کردا وے اوتھے بھی رحمت نہیں آوے گی، کیونکہ خیانت بہت بری ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو، آپ نے فرمایا، حضرت ابو موسیٰ اشعری اور سیدنا انس بیان فرماؤندے نے، آپ نے فرمایا جروں بھی آپ خطبہ دیندے ہیں نا، آپ اکثر و بیشتر اپنے خطبے اندر اے گل کردے ہوندے ہیں کہ لا ایمان لمن لا امانتہ، اس بندے دا ایمان نہیں جڑا خیانت کردا وے، اس بندے دا ایمان کوئی نہیں جڑا خیانت کردا وے، تے فرماندے والا دین اس بندے دا دین نہیں لمن لا عہد لہو جڑا وعدے جھوٹے کردا وے۔
ahad वादे कौलो करार झूठ बोलदा वे निकाह दा मौके आवे तड़ा फला के इन्ना इन्ना हक ना रख छड़ना बाद देना कोई ना कोई ये भी झूठ है शादियां दा सीजन है निकाह सुन्नत है मगर आसानी नहीं करते मुसलमान इतने बढ़ा चढ़ा के पैसे हक नाल बढ़ा चढ़ा के लिखाणगे जिहड़ा कि शरीयत ने नहीं किया ये खयानत है ये झूठे वादे ने झूठियां इज्जत ने जाली बनावटी काम अल्लाह अल्लाह नहीं करना फरमाया ला ईमान उस बंदे का ईमान कोई भी वला दीन ओदा कोई दीन नहीं जेड़ा दो खराबियां अपने विचों कढ़दा नहीं केड़ी खराबी अमानता में खयानता करना और अहदा लहू अहद वादे तोड़ना वादे करना लारा लप्पा लाई रखना क्लियर ना करना अपने आप खाते लैन देन वर्तन वर्तान क्लियर नहीं करता पिया मेरे रसूल ने फरमाया इहदा कोई दीन नहीं इहदा ईमान नहीं अल्लाह अकबर उस मौके ते जदों मुसलमान थोड़े हैं तवज्जो मेरे वाल करो जरा कि उस वक्त जदों मुसलमान थोड़े हैं कलीलन अल्लाह दा तुसीं कलील सो थोड़े हो दीन दा आगाज हो रहा सी दावत फैलनी शुरू हुई सी दो खराबियां अज भी साडे मुल्क चों मुक जान दो कमियां कुताइयां दूर हो जान अदारे दूर कर लेन हुकूमत दूर कर लेन अल्लाह तआला फरमाउंदे ने मैं अपनी रहमतां कर देवांगा मुल्क मुकदा नहीं कोई भी इत्थे खयानत कर करके खाई जाते हैं मुल्क अंदर अल्लाह हर चीज दी है खयानत वाले बहुत ज्यादा ने खाइन फराडिए कलम दी मार दे के एक सिफर ही बढ़ानी है ना अगली स्कीमा ला ला के झूठ बोल बोल के अभी झूठ बोल बोल के गप्पा मार मार के कौम नू जाली तौर पे मुतमिन कर करके इलाके अंदर महल्ले अंदर बड़े बड़े चंगे बंदे भी इस बीमारी में आ चुके हैं तो अल्लाह तआला दे रसूल की फरमाते हैं इहदा कोई दीन नहीं इहदा ईमान नहीं कोई भी ला दीना ला ईमाना कोई ईमान नहीं कोई दीन नहीं दो खराबियां नहीं खत्म होंदियां पईयां 78 साल मुल्क बनया हो गए ने इन्नी पुरानी जमात है इन्ने पुरानी मस्जिद है इन्ना पुरानी फैक्ट्री है इन्ना पुराना फलां काम है लेकिन दो खराबियां नहीं खत्म हो रही खयानत अल्लाह अकबर खयानत होंदी है भी खयानत नवाजिया जाता है यारियां पालियां जानियां ने मुस्तहकीन नूं नहीं दिता जाता अल्लाह अकबर अल्लाह दा कुरान पढ़िया करो फरमाया ला तखूनुल्लाह वर रसूला व तखूनु अमानातिकुम व अंतुम तालमून तुहानू पता भी है कि यह गल सही इंजे आका इंजे फिर तुसी जान बुझ के खयानता करदे हो पै जान बुझ के तुसी झूठे वादे करदे हो पै अल्लाह दा ना करो व अलमू जान लवो अन्नमा बेशक अमवालुकुम तुहाडे माल व औलादुकुम तुहाडियां औलादां फितना ने आ कुरान है ना अल्लाह तआला कह रहा है औलाद पिछे लग के खयानता करदे हो भी मेरियां नस्लां खाणगियां पईयां हां जी जिवें मर्जी मैं वली जावां कलम दी हेरा फेरी करके बैंकां दे जैली डकैतियां पवा के हां जी सारा रिकॉर्ड छुड़वा के खत्म करके सारा करोड़ां रुपया खरबां रुपया अपने नां कर जावां किहदे वास्ते औलाद वास्ते बेटियां बेटियां वास्ते अल्लाह अकबर अल्लाह तआला फरमाते इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना ये फितना जे तुसीं खुश ना फिरो तुसीं दुनिया तो मुक जाना फौत हो जाना पिछे फितने अंदर ना पाई जाने लड़ाइयां करनगे चार बेटे ने हाँ जी लड़ाइयां होणगियां मुहब्बतां मुक जाणगियां क्योंकि बीर धाड़ा ला के गया सरबरा घर दा जुम्मेदार घर दा
غلط پاسے چلا گیا وے، اپنی زندگی اندر عدل و انصاف نہیں کر کے گیا۔ اللہ تعالیٰ دا قرآن میں کیوں کہنا ترجمہ پڑھیا کرو؟ اس واسطے وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ۔ اگر تسی عدل و انصاف کرو گے، اگر تسی امانتاں وچ خیانتاں نہیں کرو گے، اگر تسی صحیح چلو گے تو اللہ تعالیٰ فرماؤندے نے عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ، پھر بہت بڑا اجر عطا کر دے گا۔ اللہ اکبر، دنیا کی عزت دے دیواں گا۔ سب تو وڈی گل ہے دنیا میں معیشت مسلمانوں کی کھڑی ہوئے گی، مسلمانوں کا ٹور ہوئے گا، مسلمانوں کا روب ہوئے گا، مسلمانوں کا روب ہوئے گا، پریشر ہوئے گا، دنیا پوری ڈرے گی مسلمانوں کو۔ جب اے عمل ہوئے گا کہ خیانت کوئی نہیں، خیانت نہیں ہوتی بھی کوئی بھی۔ اللہ اکبر، وعدے جھوٹے نہیں ہو رہا، سچ دے اوتے قائم ہے سارا کچھ۔ آؤ اپنے معاشرے کی اصلاح کریے، رمضان شریف آ رہا، روزے آ رہے ہیں اگوں، کتھے کتھے دو خرابیاں نے کنہ مسلمانوں میں، کوشش کرو انہاں بھیناں بھراواں نوں سمجھاؤ، انہاں رشتہ داراں نوں سمجھاؤ کہ اللہ دے بندیو اے دو خرابیاں بڑیاں خطرناک جے۔ آندے نہیں بندے کہ 10 سال ہو گئے نے باہر دی کمائی آ رہی ہے، پتہ نہیں جاندی کتھے وے پئی، وہ جاندی کتھے وے پئی، خیانت ہو رہی ہے۔ خیانت جیڑی ہے، خیانت اے بہت بڑی اللہ دا عذاب ہے خیانت۔ آندنی اینا کچھ بنا لیا، اینا کچھ ہو گیا، سمجھ نہیں آتی بنتا کی ہے پیا۔ خیانت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی انس نے گل کیتی ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مسلمانوں لا ایمان لمن لا امانت لہو ولا دین لمن لا عہد لہو، کہ جڑے بندے دا امانت نہیں اور او دا عہد و پیمان نہیں، او دا دین کو نہیں، او دا ایمان کو نہیں کوئی بھی۔ اور حدیث ہے صحیح بخاری دی، پڑھ لگا، آپ نے فرمایا قرب قیامت لوگ تھوڑے پیسے واسطے اپنا ایمان فروخت کر دیں گے، اپنا ایمان ویچ چھڑن گے، چند ٹگیاں واسطے، تھوڑے جہے پیسے واسطے اپنا ایمان ہی ویچ چھڑن گے۔ اللہ اکبر، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی یہ گل، لوگ جھوٹ نو سمجھن گے نہیں۔ میں دیکھیا اپنی زندگی اندر لوگ اپنی عزت بچان واسطے جھوٹاں دے ٹرک کھول چھڑ دے نے، اکا شرم نہیں آتی کوئی بھی، اکا حیا نہیں آتا کوئی بھی، پیچھے اٹھے ہاں جی بالکل فرار لیندا پیا، پھر بھی ایسے پاؤں چوں کے گل کر کے ول کے سنا رہا لوگوں نو ہاں جی یہ بڑا چنگا بنیا پھردا۔ اللہ دا عذاب ہے مسلماناں اتے، محلیاں اتے، اے انسان چلدا پھردا اللہ دی طرفوں عذاب ہے۔ اینو چنگا نہ کہو، اینو چنگا نہ کہو، اینو یہ عذاب ہے پورے علاقے واسطے۔ جڑا جھوٹ بول کے اپنی عزت بچاندا پیا، دا لا کے اپنا بچاندا پیا، ہوندا کہ نہیں معاشرے اندر انج؟ پتہ تانوں جھوٹا ہے بندہ، انہیں کرپشن کیتی ہے، بے ایمان ہے، اے علاقے دا فلاں ہے، انہیں کیتا ہے، لیکن لوگ او دے کھلوندے نے پے، او دی فیور چ بول دے نہیں جی نہیں ہے بڑے چنگے، تے بعد کہن گے آہو یار مجبوری ہی، کی مجبوری ہی؟ مسلمانوں میرے نبی نے فرمایا کہ لوگ تھوڑے پیسے واسطے، تھوڑی دولت واسطے اپنے ایمان بیچ چھڑن گے۔ انہوں انسان نہیں کیا گیا، یہ مسلمان نہیں کوئی بھی، مسلمان تے اے سی۔ آؤ صحیح بخاری دی گل سناواں، اللہ دے پیغمبر فرماؤندے نے کہ پہلیاں قوماں چوں ایک قوم دا بندہ انہیں کسے کولوں پیسے لے ادھارے قرض لیا تے ٹائم طے کیتا فلاں وقت تے دیواں گا، ٹائم آ گیا دین واسطے نکلیا گھروں بھی میں ادا کر کے آواں، جڑا امانت سی جڑی لئی سی میں، اگوں سواری نہیں ملتی بھی کوئی بھی، پریشان ہے بھی ادھر میرا دوسرا دوست انتظار کردا پیا بھی اج آنا میرا، او امانت لے کے انتظار کر کے کوئی سواری نہیں مہیا ہوندی پئی، او امانت نو اس لکڑ دے وچ بند کر کے تے پانی سے سپرد کر دیندا، یا اللہ
میرا فلاں بندہ اللہ نے اس وعدہ کیتا ہی قول و قرار کیتا ہی کہ فلاں ٹائم تے میں امانت واپس بھیجاں گا، ذرائع کو نہیں جان دے، مالکا تیرے سپرد کر لگا ہوں، پانی بھی تیرا ہے، امانت بھی تیرے نا تے لئی سی، اللہ تو پہنچا رہی۔ اس لکڑ دے اندر انہیں پیسے کر کے بند پانی اندر انہیں سپرد کر دی تھی پانی دے۔ ادھروں بندہ انتظار کر کے آیا کو نہیں کوئی بھی۔ ایک اور گل سنا دے رہے پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو، فرمایا میرے صحابہ وہ بندہ انتظار کر کے جان لگا، انہیں لکڑ ویکھی، انہیں کہا لے جانے گھر چلو پھڑ لینے، انہیں پکڑی او گھر جا کے کھولی، او دے وچ اوہی پیسے اوہی رقم اور نہ لکھیا کہ ایسا میں انتظار کرتا رہا ہاں، کوئی سفر واسطے سواری نہیں ملی، میں اللہ دے سپرد کر کے اور رقم بھیجیے، اگر مل جاوے تو ٹھیک ہے، نہیں تو میں فلاں پھر آواں گا۔ اللہ اپنے بندیاں حفاظت اج بھی کردا، قیامت تک کرے گا۔ اللہ دی گل سچی ہے، گل سمجھ لو، گل اللہ دی سچی ہے، جڑا سچا بھی اللہ اج بھی دی مدد کرے گا۔ رب وہی ہے، رب نہیں بدلیا، ذہن لوکاں دے بدل گئے نے، اللہ تعالیٰ دا نظام نہیں بدلیا، اس نے سورج چڑھتا، اس نے چند نکلتا، اس نے دن رات آندے نے پہ، پر ایمان دیکھو اللہ تعالیٰ او دی لاج رکھی۔ میرے رسول نے فرمایا اللہ دی قسمیں جدوں اللہ دے بندے اللہ اتے کوئی وعدہ کر لین، اللہ اگے کوئی قول و قرار کر لین تے اللہ تعالیٰ انہاں دے وعدے پورے کر چھڑدا۔ ایمان انہوں آندے نے، انہوں ایمان نہیں آندے بھی اگے ہی دات ہوئے بھی مر جائے نہ ہی لبے، ہاں جی ڈکیتی ہوئی ہے تھے، کوئی شور پائیا کوئی رولا پائیا بٹ سٹ تے ہوئے اگے ہی، مسلمان انجدا نہیں ہوندا کوئی بھی، عقیدہ توحید والا انجدا نہیں سی ہوندا کوئی بھی، عقیدہ توحید انہوں کیا جاندا وے کہ امین بھی ہوئے تے عہد و پیمان والا بھی ہوئے، انہوں آندے نے۔ جڑا خالی رفائدان کر چھڑی دے آمین ڈاہڑی، میں بڑا جی پکا ہوں سلفی، تو کہاں سلفی ہے؟ تیرا لین دین صحیح نہیں، تیرا برتن برتان صحیح نہیں، تیرا لوکاں نال ہاں جی معاملات درست نہیں، تو کہاں سلفی ہے؟ تو بے ایمان ہے، تو دین نو بدنام کرنا پیا پلیتا، روزے رکھ کے سنا کے لوگاں نو اپنا بہا کے کہ میں اگلی صف نماز پڑھنا، آپ کیوں نہیں صحیح کرتا؟ تیرا منہ نہیں کوئی بنتا پیا کوئی بھی قرآن حدیث سنا کے، اللہ دا حکم سنا کے، محمد رسول اللہ دا فرمان سنا کے، تینوں کچھ سیدھا ہی نہیں کرنا کوئی بھی۔ انہوں نہیں آندے سلفی العقیدہ، انہوں نہیں آندے توحید والا، انہوں آندے دیکھو اللہ اکبر، فرمایا امانتاں عہد و پیمان اینو مضبوط کرو۔ او جمعہ پڑھنے والے مسلمان بھائیو، مسلمان خواتین ماواں بہناں توجہ کرو، اینو اسلام آندے نے، اے دین ہے کہ رشتے داراں نال جڑے وعدے کیتے نے پورے کرو، لوکاں نال جڑے قول و قرار کیتے نے پورے کرو، لوکاں نال لین دین جڑا کیتا وے پورا کرو، گپاں نہ مارو، فراڈ نہ لاؤ، دا نہ لاؤ، ٹائم نہ کڈو، اپنا صحیح سچ بولو۔ انہوں آندے نے اسلام والا، انہوں آندے نے توحید والا۔ اللہ اکبر، میرے نبی نے فرمایا چند ٹگیاں دی خاطر لوگ ایمان ویچ چھڑن گے، اور پھر فرمایا رات نو امانت دار سون گے، صبح اٹھن گے بے ایمان بن جان گے۔ کیڑی گل کیڑا مجھے تو پتہ ہی نہیں، مکر جان گے لوگ چند پیسیاں دی خاطر، چند مہینیاں دی خوشی واسطے۔ او خوشیاں او نے کیڑیاں مستقل نے، یاد رکھو خوشی او ہوندی ہے کیڑی ہمیشہ رہے، کیڑی 2-4 مہینے خوش پھر پوری زندگی پھا آیا رہے، فائدہ ہے کوئی خوشی دا؟ یہو جی خوشی نو کی کرنا ہے کہ 2-4 مہینے بڑا گڈیاں تے جناب انج تے او تے آ، کھانے تے لباس جناب بہترین، پھر پوری زندگی جناب جکڑ کتے بندہ؟ اے نہیں گل۔ وَاذْكُرُوا إِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ، یاد کرو وقت مسلمانوں، آج تو پیچھے 40 سال ساڈے والدین دی کیفیت کی سی؟
لیکن انہوں نے صبر کیتا ہوئے، انہاں اپنی محنت کر کے اپنی اولاد نو پالیا، اج انہاں دیاں اولاداں سکون نال نے، انہاں دیاں اولاداں سکون نال نے۔ اور جنہ کھویا موئی کیتی، وڈ پھٹ کیتی، کوئی ایمان نہیں، کوئی دین نہیں، کوئی کچھ نہیں، بس آنا چاہیے دے، جنہ بھی اے سوچ ہے اللہ دنیا میں بھی ذلیل کرتا، اگے بھی ذلیل کرے گا۔ جنہ مرضی درود پڑھے ہو، جنی مرضی تسبیح پھیرے وہاں وہاں کے ہو، جنہ مرضی ہو میسنا بن کے نفل پڑھے تے جو مرضی کرے، جب تک اپنا آپ ٹھیک نہیں کرے گا اللہ کی طرف وہ ذلت ہی ذلت آئے گی۔ ہاں میں ذمہ دار اپنے جمعے دا، تو اس واسطے رمضان شریف آ رہا ہے، مسلمانوں ہر کلمہ پڑھنے والے واسطے پیغام ہے، ہر جمعہ پڑھان والے واسطے پیغام ہے، میرے واسطے پیغام ہے جڑا پڑھا رہا جمعہ کہ اپنے معاملات نو ٹھیک کرے، اپنے دین نو قائم رکھے، اپنے عہد و پیمان نو پورا کرے، اور اپنے رشتہ داراں نو عزت دے، تقریب دے، اپنے پڑوسی ہمسائے ماموں تائے چچا سب نہ سلو کرے، اللہ واسطے لکھ جاوے، نرم ہو جاوے، اللہ سارا کچھ عطا فرما دے گا۔ اے وے دین، اے وے اسلام، اے نے روزے، کوئی فائدہ نہیں ہوئے گا، اس لیے ناتے توتے مر جاواں گے، دنیا تو ٹر جاواں گے جی اپنی رویہ نہ بدلیا، اپنی عادتاں نہ بدلیاں، اپنے آپ کو ٹھیک نہ کیتا۔ ہر مسلمان چیک کرے کہ خرابی کتھے وے، کیونکہ جو آپ بندہ جاندا ہے سب تو بہتر جاندا ہو۔ تو آؤ اے پیغام جمعے دا میرے واسطے بھی، سنن والیاں واسطے بھی، ہر کلمہ پڑھنے والے واسطے اپنے معاملات نو درست کر لئیے۔ اللہ دے وعدے سچے نے، اللہ دی گل سچی ہے، جدوں اسی صحیح اللہ دی توفیق نال اللہ کو دعا کر کے، اللہ کو توفیق منگ کے اپنے آپ نو درست کرن دی کوشش کران گے، اللہ فرماؤندے نے میں تہاڈی مدد بھی کراں گا، میں تہاڈے واسطے رستے بھی کھول دیواں گا، میں تہاڈی مدد بھی کراں گا۔ عزتاں بھی اللہ کو نے، رزق بھی اللہ کو لے، صحتاں بھی اللہ کو نے، زندگی بھی اللہ کو لے، ساری چیز دا کنٹرول کلے اللہ کو لے، کوئی پیر فقیر کوئی کچھ نہیں، سب دنیا دے اندر اللہ دے تابع نے، اللہ دی مخلوق نے، سب اللہ دی مخلوق نے، اسی سارے دے بندے ہاں، او ساڈا کلا ہی مالک ہے جڑا ہر چیز عطا کردا ہے پیا۔ اس واسطے امانتاں تے خیانتاں نہیں، وعدے سچے کرنے نے، قول و قرار صحیح کرنا میں، لوکاں دے حقوق ادا کرنے نے، ہے جی جنہوں اللہ نے مال دیتا وے وسعت مال وچ او اج تو ہی پلاننگ بنائے کہ میں اپنے محلے اندر 10 گھراں نوں خوشی دینی ہے، 5 گھراں نوں خوشی دینی ہے، اپنی پھپھیاں نوں، تایا ماسیاں نوں، رشتہ داراں نوں کڑے کمزور نے میں انہاں نوں سٹینڈ کرنا وے، انہاں میں عزت دینی ہے۔ یہ کر کے دے ویکھو، ویکھیا جے کیویں بیماریاں جاندیاں نے، ختم پریشانیاں ختم، ٹینشناں ختم، ہر پاسے جدھر ہاتھ رکھو گے اللہ رحمت کر دے گا۔ رمضان ہے نا، میں ویکھیا مجاہدین نو شہری ویلے 1:30-2 بجے جڑی پولیس رات نو پہرا دیندی ہے، پٹرولیم ساری رات سڑکاں دے گشت کردے ہیں، جنہاں نوں ہی عام جو مرضی بول چھڑنے نہیں بولنا چاہیے، کتائیاں کمیاں ٹھیک ہے ہر بندے وچ نے، انہاں بھائیاں نوں میں ویکھیا مجاہدین رات نو کھانا دیندے نے پورا مہینہ، پہ یار تسی روزہ رکھ لو، انہوں نیکی کیا گیا ہے، گھر انہاں دا ایتھے نہیں، پولیس ساڈی حفاظت سے لگی ہے، مختلف جگہ تے ناکے لا کے کھڑے نے ساری رات، اور انہاں نوں ساری ویلے کھانا پیش کرنا، عزت دینا، اے اسلام ہے، اے دین ہے، اے اسلام ہے، اینو دین آندے نے۔ یہ نہ کہو انجدے نے آئندے نے آئندے نے 100 دے نام رکھے نے، غلط۔ اللہ اکبر۔ تو میرے بھائیو آؤ اللہ تعالیٰ کو دعا کرنے کہ یا اللہ ساڈے ذہن نو وسعت کر دے، وسیع کر دے، تنگ نظری اے شیطان والوں میں اللہ نو بچا لا،
وہ میں نہ ساڈا مالک وہ غور کریا کرو رب ول کنی دنیا جڑی نماز نہیں پڑھتی پیرا فقیراں دے جگ سجدے کرتے ہیں ہاں جی شرک کرتے ہیں شرک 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 پھر بھی میرا مالک انہوں نے کھانا بھی کھلا رہا پانی بھی پلا رہا ہاں جی اور رب کنا غفور رحیم ہے تو اس واسطے تھی کہنیاں ظاہری کوتاہیاں کمیاں ویکھ کے نفرت نہ کریا کرو روزے آ رہے نے درست کر لئیے ٹھیک کر لئیے اپنے سوچ نو وسیع کرو اپنے دل نو کشادہ کرو اپنی سوچ نو بالکل کھلا کرو وسیع ظرفی کرو اللہ تہاڈی مدد فرمائے گا اللہ تعالیٰ کو دعا وے اللہ کہنے والے نو سنن والے نو سب نو عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک